ٹپ گیا جی، بڑا اوکھا سی، ٹپن نہیں ڈیا دا۔ تے ایہنوں آخر کار اسی ایدھر لے آندا۔ چلا ہن ایہہ چارہ کھا، ایدھر آ۔ ہاں جی، ایہنوں منہ مار ہاں۔ مار، مار۔ ایہہ کھائی جا، ایہہ کنا سوہنا گھاہ اے۔ او نوابا، منہ مار لے کوئی، سانوں وی سکون ہوئے تے تینوں لے کے چلیے۔ ایہہ مار ہاں تھلے منہ، اینا ہرا بھرا گھاہ اے تے توں کھان ہی نہیں ڈیا۔ شاباش، شاباش، صحیح منہ مار۔ لو جی، ڈارا ماردا مال آ گیا ہور، ایہنوں لے کے آ گیا مزمل بلوچ۔ اوئے لڑنا نہیں اوہناں دے نال، آرام نال بندے دے پتر بنیو جے۔ بلوچا، لے آندا ای؟ دیکھو۔ کتھے طیب؟ 10 ملین کی پراپرٹی۔ یہ کیا ہے؟ یہ پتھر میدان سے اٹھا کے لے کے آیا ہوں۔ اچھا جی۔ ایہہ جی شرینہہ جیہڑا نا ایہدی پسندیدہ خوراک اے۔ تے جینتر وی ایہدی پسندیدہ خوراک اے، ککر دیاں پھلیاں وی۔ ایہہ بڑے شوق نال کھاندا اے۔ باقی کسے چیز نوں اینا جیہڑا نا ایہہ پسند نہیں کردا۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ بڑا خوبصورت موسم بنیا اے، ہوا ٹھنڈی چلن ڈئی اے، سورج بالکل غائب اے تے کتے کتے نکی نکی کنی پین ڈئی اے۔ تے اسی جناب لیلے نوں لے آندا باہر، تے عید دے وچ دیہاڑے رہ گئے نیں صرف چار۔ تے اللہ تعالیٰ خیر خیریت دا وقت رکھے تے سارے دوستاں دی قربانی جیہڑی اے قبول کرے تے جانوراں نوں صحت اور تندرستی عطا فرمائے۔ ایہہ میرے پچھے چڑھن ڈیا تے لیلے نوں جناب باہر چگن واسطے لیاندا تاکہ لیلا کھائے پیے، تھوڑا تگڑا ہوئے۔ تے اوہ عبدالہادی جناب اوہدے نال لگا اے۔ تے لیلا ماشاءاللہ منہ مارن ڈیا تھلے۔ منڈی دے وچ جیہڑے ریٹ نیں جی، اوہ بڑے تیز نیں تے گاہک وی جیہڑا نا وچارا ایڈی جلدی پیسے نہیں بھردا کہ جیہڑے نیں نا اپنا وپاری، اوہ پیسے دس ای بڑے دیندے نیں۔ چل چل، نال ٹری آ۔ چل۔ کن توں پھڑیے تے فیر چلدا، اونج چلدا نہیں۔ چل۔ ایدھر نوں چل، اگے جا کے کھانے۔ سپیڈ مار، سپیڈ مار، موسم خراب اے، ہادی نوں تنگ کرن ڈیا پیا۔ ایہہ لے، ایہہ ای پانی تے ایہہ ای پھلیاں آئی آ۔ کن توں پھڑ، آہو۔ چل، چل، چل۔ پچھے دے ہوئیے تے فیر نواب ہونی چلدے نیں، اونج چلن دا دل ای نہیں کردا۔ جانور باہر جیہڑے نیں پھرن ترن ڈئے نیں تے اسی وی باہر جانور نوں لے کے آ گئے آں۔ چل یار، ایہنوں لے کے اودھر نوں اپنا، ایہنوں کہہ چل اودھر نوں، ہک ہک ایہنوں اودھر نوں چلیے، جا کے ایہنوں اپنا جناب پرانی جگہ تے ایہنوں چارہ کھوائیے۔ ایہہ جناب دوڑا لان ڈیا پیا۔ چل وی چل، چل شہزادیا، دوڑ لا، دوڑ لا۔ لیلے نوں پتہ سی روز اودھر لے کے جانے آں تے اودھر نوں جناب ایہنے دوڑاں لانیاں شروع کر دتیاں نیں۔ دیکھ سکدے او موسم بڑا خوبصورت اے تے سامنے نوں جانور نظر آئے نیں، اوہ جانوراں دی طرف جان ڈیا۔ چل وی چل، کھا جو کھانا ای، گندم ای تھلے، کتے کتے گھاہ ای کھا لا جے دل کردا ای تے۔ ایہہ ٹپ گیا جی، بڑا اوکھا سی، ٹپن نہیں ڈیا دا۔ تے ایہنوں آخر کار اسی ایدھر لے آندا۔ چلا ہن ایہہ چارہ کھا، ایدھر آ۔ ہاں جی، ایہنوں منہ مار ہاں۔ مار، مار۔ ایہہ کھائی جا، ایہہ کنا سوہنا گھاہ اے۔ اینی کو ستھری شے وے کہ ہتھاں نال ایہناں نوں پٹ پٹ کے جیہڑا نا گھاہ ایہنوں کھوانا پیندا تے نواباں ہار کھاندا اے۔ چل وی چل، کھوا، کھوا، کھوا ایہنوں۔ رجھا فیر ایہنوں، لے کے چلیے اپنا دوسری طرف۔ آ نوابا، منہ مار لے کوئی، سانوں وی سکون ہوئے تے تینوں لے کے چلیے۔ ایہہ مار ہاں تھلے منہ، اینا ہرا بھرا گھاہ اے تے توں کھان ای نہیں ڈیا۔ شاباش، شاباش، صحیح منہ مار۔ ایہہ تھلے او تھلے۔ ایدھر آ، ایہہ ویکھو جی، میں پکنک کیتی اے تھلے تے ایہنوں آ کے ہن منہ مارے۔ بارش تیز ہو گئی اے۔ تے اسیں جناب کہن ڈئے آں فٹافٹ رج مار لے، تینوں لے کے چلیے۔ جلدی کھا، جلدی کھا، جلدی۔ ایدھر آ اوئے۔ ایہہ لے۔ ایہہ تیرے واسطے نال اساں لیاندا جناب، ایہنوں کھاؤ۔ مکاؤ۔ ایہدے واسطے لیاندیاں نیں جی ککر دیاں پھلیاں۔ تے پھلیاں جیہڑیاں نا کھائے ککر دیاں۔ اس کے اندر ہوتا کیا ہے؟ سانوں وی پیاس لگی، اسیں وی پانی پینا۔ یہ پاپڑ ہوتا ہے نا، وہ بھی اس طرح پاپڑ سنگھ کے کھاتے ہیں۔ کبھی پاپڑ ہمیں بھی اس طرح کا مل جائے۔ پی لو پانی، پی لو۔ کھا لا، کھا لا، ایہہ تیرے واسطے لیاندیاں نیں۔ لو جی، ڈارا ماردا مال آ گیا ہور، ایہنوں لے کے آ گیا مزمل بلوچ۔ اوئے، لڑنا نہیں اوہناں دے نال، آرام نال بندے دے پتر بنیو جے۔ بلوچا، لیندا ای؟ دیکھو۔ کتھے طیب؟ 10 ملین کی پراپرٹی۔ یہ کیا ہے؟ یہ پتھر میدان سے اٹھا کے لے کے آیا ہوں۔ اچھا، ایدھر وی ماشاءاللہ جانور جیہڑے نا اوہ کھان ڈئے پئے نیں پتر۔ کجھ ایدھر نیں تے ایہنوں ہن ویکھ کے جناب سستی پے گئی اے۔ مزمل نے جناب پپلی تھلے کیتی اے، بکریاں دوڑ کے پئیاں نیں تے ساڈے والا جیہڑا اے نا، اوہ جناب ہن کھانا پینا بھل گیا اپنا آپ۔ ایہہ ویکھو، ایہہ تنگ کرن ڈیا پیا۔ اوہ ماشاءاللہ ویکھو کس طرح کھانے شروع ہو گئے۔ ہاں جی، کی کھوانا ایہنوں؟ ادھر آؤ نا۔ ایہہ جی شرینہہ جیہڑا نا ایہدی پسندیدہ خوراک اے تے جینتر وی ایہدی پسندیدہ خوراک اے، ککر دیاں پھلیاں وی۔ ایہہ بڑے شوق نال کھاندا اے۔ باقی کسے چیز نوں اینا جیہڑا نا ایہہ پسند نہیں کردا۔ کھائی جا، ویکھ تینوں کنے پیار نال ہادی کھوان ڈیا۔ کھائی جا، کھائی جا۔ اودھر فہیم نے تھلے کیتی اے ٹاہنی تے ہادی اوہنوں اپنا کہن ڈیا، کھائی جا، رج لائی جا۔ ایہہ ویکھو جی، بلوچ بٹیرا کس طرح کھوان ڈیا جانوراں نوں پتر جیہڑے نیں۔ آپے لٹکیا، تھلے لمکایا۔ بلوچا، ایہہ کیہڑا طریقہ ای کھوان دا؟ آ تھلے کیتی اے۔ تھلے کیتی اے۔ ایہہ ویکھن ڈیا جدید ٹیکنالوجی۔ ایہہ تے جناب اپنا بلوچ بکریاں چارن دے ماسٹر بندے نیں جی۔ بلوچا، او نہ کر، او درد کڈھا لیں گا بلوچا۔ ہیں، نہیں نکلنی؟ چل تیری مرضی اے بھئی، ویسے درد نکل جاندی اے، ہیں۔ اوہ اودھر وی بھیڈاں چگن ڈئی آ نا جناب، تے ایہہ نال اے رکھوالا۔ نہ لڑائیں، نہ لڑائیں، نہ۔ وے، وے۔ لیلے نوں باہر لے کے آئے جی، بڑا مزہ آیا۔ خوب لیلے دے نال انجوائے کیتا موسم نوں وی، تے نال لیلے نوں چگا کے وی بڑا مزہ آیا۔ تہانوں کیسا لگیا، کمنٹ باکس وچ ضرور دسیو۔ اور ایہدے نال ہی میری اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس دے وچ اپنی رائے دا اظہار کرنا اے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔